بھائیا چھریاں چاقواں دے گولیاں دے زخم ختم ہو جاندے نے، زبان دے نال دتے ہوئے زخم بندے دے ختم نہیں ہوندے۔ جنہیں تسی اپنی زبان دے نال وار کر دیو نا لوگاں دے کردار دے اتے، لوگاں دی اولاد دے بارے، لوگاں دے کاروبار دے بارے زبان دے نال وار کر دیو، اے زخم مرن تک ختم نہیں ہوندے۔ بھائیا زبان نال لوگاں نو زخم نہ دتا کرے، اپنی زبان کنٹرول اچ رکھیے، کسے نو ذاتی طور تے ان دے معاملات دے اندر سانو دلچسپی لینے دی ضرورت نہیں، تو رکھن دی جاسوسی کرن کو میرے اللہ نے منع فرمایا ہے، با کسے دی جاسوسی نہ کرو، کدو آ رہے کتھے جا رہے، ان دے نال موٹر سائیکل تے کون بیٹھا ہے، اے کتھو جا رہے نے، اے کھاندے کیویں پے نے، اے پیندے کیویں پے نے، اے سوندے کتھے نے، راندے کتھے نے، اس چیز تو میرے رب نے منع فرمایا ہے، ولا تجسسوا، اللہ فرماندا ہے ایک دوجے دی جاسوسی نہ کرو۔